بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد وآل محمد بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد الہ عالمین مجلس اعلیٰ قبول و مقبول فرما۔ جتنے مومن جتوں بھی سفر کر کے مظلوم دی صف عزاد حاضر ہوئیں حاضری قبول فرما۔ جو حاجات دلوں چ رکھ کے آئیں مولا پورے فرما۔ بانیان مجالس دے مال رزق عزت اضافہ فرما۔ جملہ مرحومین دے درجات بلند و بالا فرما۔ جو مومن پریشان ہے تکلیفاں چاہے پریشانیاں تکلیفاں دور فرما۔ جو مومنہ بیمار ہیں حاضر نہیں ہو سنگے مولا مکمل صحت یاب فرما۔ جو مومن بے اولاد ہے نیک ماتمی تے حیاتی اللہ بیٹا عطا فرما۔ جو مومن تنگ دست ہے مجلس حاضر مولا رزق حلال عطا فرما۔ رزق برکت عطا فرما۔ لکھاں دی ہکا دعا ساڑھے 12ویں ہادی دا ہونے ظہور فرما۔ بیٹھے ہوئے سارے عزاداروں کو جتنے حاضر بیٹھن پہلے حاضر ہیں یا بعد حاضر حسن مولا ساروں کو زیارت دے قابل بڑھا۔ اللہم اجل ولی کل فرج۔ اللہم صلی علی محمد وآل محمد مل کے صلوات پڑھو۔ صلوات پڑھنا عظیم عبادت ہے، اتنی بڑی عبادت جو مالک بھی نال شامل ہوندہ ہے۔ دعاواں دی قبولیت والی صلوات پڑھو۔ اپنے ٹورائے تے حاجات دی قبولیت خاطر بھی صلوات تلاوت کرو جا۔ بارہویں شہنشاہ ولی العصر امام زمانہ دی آمد اور سلامتی واسطے جتنے حاضر بیٹھے ہو واجب سمجھ کے اچھی صلوات پڑھو۔ اجازت ہے جی میں ذکر پاک شروع کر دوں۔ تو سمل کے ملت والی صلوات پڑھو تو میں ذکر پاک شروع کر دوں۔ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنت
للمؤمنين والنار للكافرين والمنافقين بے شمار الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات سید ثقلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین ابوالقاسم محمد صلوات ماشاءاللہ کافی تعدادی چادار جمع ہو صلواتی میں پڑھو جی میں گھرانہ لے کے صلوات ہے تھوڑا آواز اللہ برمائن ضربت ولین یوم الخندق افضل من عبادت ثقلین اونچی صلوات والد سبتائن الحسن والحسین نعرہ حیدری والسلام على السيدة الجليلة المخدومة المحرومة عن میراث أبيها السيدة النساء والعالمين سین دی عظمت اکھاں بند کر کے صلوات پردہ پیاں چمے ہاتھ نورانی بھین دے عابد جرے گھروں ٹورے مکان دنیت نالو اپنے وقت فقط چاند منٹ ذکر مصائب تے میرا دل چاند ہے میں تھکوں اون بی دے ڈک سناواں جہاں دے دیگرے لے دور لہ گئے بھلاتی بیٹی آخری کھڑے دار تک ساراں کو ماتم دی دعوت پیا دینا چمے ہاتھ نورانی بھین دیا پردہ پیا چمے ہاتھ نورانی بھین دیا بیدہ دے کھولے مورکھ ہمشیر
دے موتے سید بیٹھا آدھے ہولے ہولے بھلا تھی ماتمی دارو ہولے ہولے گل کرن دی ترے وجوہات پہلی وجہ اس تا گل کرن دی اس تا گل او کریں دے جرا چھوٹا ہوئے نہیں سجاد وڈا تے امام بھرائے دوجی وجہ اس تا گل کرن دی اس تا گل او کریں دے جندے سجے تے کھبے کوئی غیر بیٹھے ہوئن او ماتمیوں غیر کوئی نہ ماواں بھینا تے پھوپھیاں بیٹھیں تریجی وجہ اس تا گل کرن دی اس تا گل او کریں دے جرا ندامت دا شکار ہوئے جرا شرم سار ہوئے یا شرم ساری جائیں سجاد کو قبر تک رت روئے سیادہ دائے نا پیو کو شام دے اور زخام دکھاوے رکھے ویر غریب دے اولے اوئی چولے لال پیا دفن کرے نا بلاتی بے لاغ دفاع کر سیادہ دائے نا پیو کو شام دے اور زخام دکھاوے رکھے ویر غریب دے اولے اوئی چولے لال پیا دفن کرے نا نہیں کفان غریب دے کو بہوں سونا استقبال کی توے حقی میں بن دے غریبہ دے غامی چروان دا انتظار کراونا نہیں اپنے وقت ڈوک سنا کے تے ممبری دا طالب رات دے حوالے ماتمی دا دارو بہوں پیاری ہے حسین کو معصومہ بھلا تھی وہ جنہ دہائی نکل گئی میں آکھے بہوں پیاری ہے حسین کو معصومہ اس علاقے لیو اتنی پیاری ہے جے تک دھی کو سینے تے نسم آمن ہاں نیندر نہیں آمدی بھلا تھی بابے دے سینے تے سمن دی ہیلو کھائی ماتمی دا دارو بابا جڑیں سفر ونیا ونجن تو بعد سارا سارا ڈین روے ہا ساری رات روے ہا روان دی وجہ نال پھوپھیاں اللہ دی عبادت نہیں کر سکتی ماڑا امام واپس ہے اصغر دی ماں آ کے مٹی تے بہ گئی قدمہ تے ہاتھ لا کیا دی اکبر دا بابا اے دھیے تھوڑے سینے تے سمن دی ہلوک تو سا کوئی نوے ہوندے سارا ڈین رون دیئے ساری رات رون دیئے یا کوئی علاج کر یا دعا مانگتے دیئے دھی مر ونجے سیادہ دے اصغر دی ماں علاج کریں نا مرن دی دعا نہ منگدا میری موقع دی گواہ امیر بندہ ہے جہاں دی حالت تک ہے نہیں لاغ دفاع کر اصغر دی ماں کو کچھ نہیں آکھا سمجھائے بھی جیرے دھیاں لے بیٹھے ہو میں دھی کو چاہیاندن ہاں نہ لیاندن رو کے فرمندن میری دھی تیری ماں ہے طرفین تو شہزادی اندہ بابا ایک ریاست دا بادشاہ تے اندہ سورا علی پوری کائنات دا بادشاہ دھی دا سر چم کے فرمندن میری دھی تکو کائن ڈساوے میں آپ ڈسینا تو ایک غریب پیو دی دھی ہے بھلا تھی بے لگ دفاع تکو کائن ڈساوے آج میں آپ ڈسینا تو ایک غریب پیو دی دھی ہے فرمائندن میری دھی اگر میں نہ ہو ساں
واتد اکبر بھرا کو ٹکا ویسا اکبر دے سینے تے ستی کر رو کے فرمینن میری دھی ہو سنگ دے کنا اکبر تے میں کٹھے لگے ونیوں وات جتھاں جھال بھی چپ کر کے سام ونیے ماما تے بھائنا کو تانگ نہ کر بھلا تھی بے جنہاں کو پہلا جملہ یاد ہے میں آکے بہوں پیاری ہے حسین کو معصومہ اس علاقے آلیو میں کو ممبر دی قسم ممبر آلے دی قسم علم دی قسم علمہ والے دی قسم جتنی حسین کو پیاری ہے اتنا مارے شمر کمینے امیر بندہ ہے جائیں حالت تک ہے نہیں کی لگ دفعہ یہ میں حق بن دے غریبان دے غامی چرمن جتنی حسین کو پیاری ہے اتنا مارے شمر کمینے ایڈے ازاداراں ٹھڑا سائی کہیں سینے چو نکلے ثواب بابے دی قبر تک پہنچے بابے نے پڑھ دین کربلا تو گھن کے شام تک مرندے گئے ماتمی ازادارو بابے نے پڑھ دین کربلا تو گھن کے شام تک جائیں عباس کل بدلا گھننا ہا اوہی معصومہ کو مار رہے تے جائیں دی دامی آلے دیہاڑے حسین تے حسرات رہ گئی ہے یوں ہی 4 سالان دی معصومہ کو بھلا تھی کربلا تو گھن کے شام تک مرندے گئے ماتمیوں ارمان ہی گال دے مارن آلے دے ہاتھ وڈے ہیں جتھاں مرندہ رے جھا بہوں چھوٹی ہے بھلا تھی جیرے چھوٹی اولاد آلے بیٹھے ہو ماما دے سے دا جملہ کربلا تو گھن کے شام تک ماتمی دارو دوران سفر اگر کوئی بیا بچہ رہ ونجے ہاتھ ماما کو پچھا مڑ کے دیکھانی نہیں دین دے ماتمی دارو حسین دی 4 سالان دی دھی کی تھائیں رہ ونجے ہاتھ شمر آپ اٹھا کے گھنا دہا تے دھی حسین دی پیا دیے میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر بلاتی بے لگ دفعہ مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر آخری 2 جملے 2 وین تھی کہ ماتم والا وین جتنے کربلا تے شام دے دوار بیٹھیو میری گل دی گواہی دی وے جرنی وے گئے سیاداں جھولی چاہ کے دعا منگنا شالا و نگری وائن دیکھ جتا حسین دی دھی رسیاں پا کے ستی ہوئی ہے جرے دوار بیٹھن گواہی دے سن و ماتمی دارو بندہ کسے زیارات وان کے سلام کرے پتہ لگ دے جو زیارات تے قسمت حسین دی دھی دی قبر تے گھن ونجے و ماتمیاں اتھا وان کے پتہ ایویں لگ دے جو کہیں قیدی نال ملاقاتے زوار وینن تے قبر دا تالا کھل دے اجاں زوار سلام کر کے باہر آندے پیونن جو تالا لگ وین دے تے قبر چوں ہکا آواز آندی ہے وطن تے وان کے دسے میں کلیاں بھلا تھی بے لگ دفاق وطن تے وان کے دسیں دھی حسین دی پیا دیے میں کلیاں آخری جملہ ماتم والا جملہ جتنے حلقے دے ماتمی بیٹھے ہو حسینے تے رکھ چھوڑے حسین دی دھی دی قبر دے کھبے پاس ایک 70 لکھی ہوئی ہے اتھا لکھا ہے میں وہ پرندہ ہوں جو ابھی تک آزاد نہیں ہوا وہ ماتمیوں قبر دے کھبے پاس لکھا ہے میں او پکھیاں جن دی قید مرن دے بعد ہی نہیں چھوٹی اوکھاروں دے جوان
मजलिस विच बुजुर्ग पहले रोंदन परदादार पहले रोंदन पर औखा रोंदा है जवान बाबे होनी पढ़दे आए जदा रो पोवे वत 40-40 साल रात रोंदा है मजलिस विच आया बैठे अज बह के वादा कर आज तो बाद कहीं छोटे बाल को न मारे दूजा वादा कर संगीन गलती होवे मार नहीं पोवे लेकिन मौत न मारे ओ मातमी दा दारो छोटे बच्चे को मौत मारन लगो मुंह दे गो हाथ देंदा है मैं को तुहाडे मातमी अतां दी कसम जदां शिबर मरेंदा रे बीवी दे हाथ बधे होए जड़ी आदि आई ना सजे साम संग दियां भला थी वे भाई इवें हक बनदा थोड़ी अदादारी दा पहला वादा छोटे बाल को न मारे दूजा वादा मजलिस विच आया बैठे अज बह के वादा कर कदा पी बैठे वत मोन ले सजादा दई निजर पानी दी वजह नाल मैं कफन वास्ते 4 घंटे खड़ा रहिया सैयदा दाई शराब छोड़ मेरी भेण मर गई है भला थी वे भाई हो गई मेरे से मुकान आखिरी वैन ते वात मातम वाला वैन चिट्टियां दाढ़ी आले जितने आए बैठे हो मजलिस विच चिट्टी दाढ़ी दा हिक वाल होवे अल्लाह ही हया करेंदा है चिट्टियां दाढ़ी आले जितने आए बैठे हो सैयदा हाथ बन के मिन्नत पिया करे ना थोड़े इलाके किथे हुसैन दी धी दा जनाजा बरामद थी वे जाकिर चंगा न लगी बेशक न सुने पानी नाल जेड़ा भी उदे बूहे ते न वने हाथ बन के मिन्नत पिया करे ना जदा जनाजा बरामद थी वे पिछू टुर पवे पंजवा इमाम आदे एडी वडी मजलूम है इंदा मैया थी मोड़ मोड़े दरे पिछू टुरन ला कोई ना सैयदा दे मदीने मरे हा ओ मैं ऐलान करा हौसले नाल रोवण दा हक सारे अदा कीती बैठे हो इो कुछ होंदे हकीकत गिरी लेकिन मातम दा हक बजदे मैं मातम वाला वैन पढ़दा जितने हल्के दे मातमी बैठे हो हाथ सीने ते रख छुड़ाए हुसैन दी धी दी कब्र चो पानी आंदा आई इब्राहिम दमिश्की दे धियां दे ख्वाब चई प्यो को आखो तसी दी कब्र चो पानी आंदा है जे सच पुछ दियो तो असगर तो बाद मैं को पानी चंगा नहीं लगदा ओ मातमी और शिया सुने उलमा कट्ठे थाए देखन देखो तो सही हुसैन दी धी कियो जिया कफन पाती पईए पर्दे दा इंतजाम धिया इब्राहिम दिया लथियां हुसैन दी धी दी कब्र च पहली नजर पे मुंह चो निकला हाय सकीना बेहोश थईन इब्राहिम धिया कुमार कढ़ाए पैरां दियां तलियां मल के पुछदा बैठे मेरियां धियां लथियां जो हो दसो तो सही हुसैन दी धी कियो जिया कफन पाती पईए धी प्यो दो देखया दिए तू कफन दा पुछदा है बाबा मैं डिटिया बे कसियां प्यो दो देखया दिए जेड़ी छोटी कैदन हो गई आई उदे गल विच हुण तई रसियां भला थी वे बई इवें हक बनदा है थोड़ी अदादारी दा
آخری وین ابراہیم آدھے میڈیاں دھیاں لگیاں ونجو حسین دی دھی دگو ہاتھ بان کیا کو بی بی اجازت دے اساں رسیاں کھلیں دیاں ہیں ابراہیم دیاں دھیاں کو لئین ہاتھ بان کیا دین بی بی اجازت دے اساں رسیاں کھلیں دیاں ہیں رنیے تیرو کیا دیے نہ کھولے رسیاں بھین میڈی اے چاچے کو دکھل سامے او جڑا را سارے وچ مارا نے ہر ظلم دی خبر بھلا تھی وے بھئی آخری وین اے مجلس وچ پوترائے بیٹھن دھیاں یا بیٹھین او ماتمیو پوتر دا مزاج ہور دھی دا مزاج ہور پوتر پیو نال اللہ دے ڈھیرین دھیاں اللہ دیاں گھاٹین پیو دے موں دو دے دھیاں ڈھیرین پیو جو روندہ بیٹھا ہویا دے میں ڈالا میں دھی جو ہاں میں کو پوتر بنایا ابراہیم دی دیا دے بی بی تیرا چہرہ زخمی کیوں ہے رنیے تیرو کیا دیے میں پیو دے موں دو دے دھی ہم میں دے موں تے ظلم کریں دے او جتا رستے وچ رہے ویندی ہم میں کو گھوڑا نال بھج مولا